شکر الحمدللہ، پوچے والا وی کم ختم ہو گیا۔ ہن رہ گیا وا گوہا پھیرنا، کیونکہ دو واری اگے میں پھیر لیا وا، پوچا لاندے نا چھٹے پے جاندے آ۔ ہاں بیگم صاحب، ویری گڈ، بڑا اچھا بنایا۔ شکریہ۔ تے میری نا میڈیسن جیہڑی اے کیٹافل ختم ہوئی اے، تسی لیا دیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ لو جی، اسی یوٹیلٹی سٹور تے پہنچ گئے آں تے ایتھے جیہڑا اے لائن لگی ہوئی اے، گھر واسطے کوئی سودا سلف لینا سی جی اسی۔ لو جی، فائنلی اسی یوٹیلٹی سٹور دے وچ آ گئے آں، لائن وچ لگے ہوئے سی، ہن سامان لے رہے آں اسی۔ رنگ وی ساڈا سکا پیا۔ ایہہ پانی پا کے نا فیر مکس کر کے فیر پانا۔ نالے آہ دیکھو، میں پنگے لے لیا زمین دے اتے۔ جتھے پوچا لایا نا، اوتھے میں پنگے لیندی رہی آں۔ پتا نئیں کنے دن لگا، عمران تے بڑا پسند آیا۔ تے ہن نا میں ایہہ کندھ دے اتے بناؤں گی۔ صحیح اے۔ بڑی محنت نال بنانے آں تے بڑے شوق نال کچن بنا رہے آں تے ڈیزائننگ جیہڑی اے نا، تے تسی دسنا وا بھین بھراواں نے تہانوں کداں دی لگ رہی اے، پسند آ رہی اے کہ نئیں آ رہی۔ ہور وی اگر کوئی چیز بنانا چاہندے آ تاں تسی دسنا ضرور، اسی اوہی چیز بناواں گے۔ آہ دیکھو، میں پھل بنایا، نال ایہدے پتی بنائی ہوئی اے تے ایہناں دے وچ ہن صرف رنگ ہور طرح دے کراں گے، رنگ برنگے، تاکہ خوبصورت لگے۔ لو جی، بیگم صاحب نے پھل بنا لیا تے ہن اوہدے وچ رنگ بھرن ڈئی اے۔ ہاں بیگم صاحب، ویری گڈ، بڑا اچھا بنایا۔ شکریہ۔ تے میری نا میڈیسن جیہڑی اے کیٹافل ختم ہوئی اے، تسی لیا دیو، کیونکہ جے اگر میں گولی نہ نا کھادی تے صبح میرے کولوں اٹھ کے ناشتہ نئیں بنایا جاندا، فیر تسی بنانا۔ نئیں، میں لے آؤنا جا کے تیری گولی۔ ہن میں تھکی وی بہت پئی آں، میں کہیا چلو کم جیہڑا نا ختم کر ای لئیے۔ چل ٹھیک اے، میں گولیاں لے آؤنا کیٹافل تیری درد دی، تے توں اونی دیر ایہدے چ پھل چ رنگ بھر لے، ہیں؟ چلو صحیح۔ ایہہ رنگ بھر کے چھڈ دے، باقی سویرے کر لواں گے، ہیں؟ فیر اوہ نہ ہووے کہ تیری درد زیادہ نہ ہو جاوے۔ لو جی، میں ہن بیگم واسطے درد دی گولی لے آواں میڈیکل سٹور توں جا کے، کیونکہ ایہہ فیر پریشانی بن جاندی، فیر چلیا نئیں جاندا بیگم توں، نہ ٹریا جاندا، نہ بیٹھیا جاندا۔ ہن تاں چلو گولیاں کھا رہی اے، انشاءاللہ عنقریب اسی اچھے ڈاکٹر نوں، ڈاکٹر نوں کی بلکہ ایتھے اک پنڈ ہیگا، اوتھے مائی اک ہیگی، اوہ مورے چڑھاندی، اوہدے کول لے کے جاواں گے اک دو دناں تک یا چار دن تک۔ لو جی، اسی میڈیکل سٹور تے پہنچ گئے آں، ایتھوں دوائی لینے آں۔ لو جی، ایہہ گولیاں لے لئیاں بیگم واسطے تے ایہہ نال اک ٹیوب لئی اے، پیر تے زخم سی اوہدے تے، میں کہیا چلو اوہدے تے لا لے گی۔ آہ پورا پتا۔ ایہہ ہیگی آ کیٹافل۔ جدوں میرے درد زیادہ ہوندی موریاں دی تے مسئلہ زیادہ بندا، اودوں میں دو گولیاں کھانی، تے گرم بہت ہوندی آں میں تے فیر میں عام روٹین دے وچ اک ای گولی کھانی آں۔ ہن میں کھانی آں دو گولیاں، کیونکہ مینوں زیادہ تکلیف آ اس واسطے، تے صبح توں میں اک کھایا کروں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عمران، مینوں ہرا رنگ لیا دیو، کیونکہ میں جیہڑی پتی بنائی نا، ایہدے وچ ہرا رنگ ہونا وا۔ اچھا، پھل دی پتی چ ہرا رنگ بھرنا؟ ہاں جی۔ چل، میں لیا دینا تینوں۔ چلو صحیح۔ لو جی، کلر آپاں لے لینے، اک آہ برش جیہی لئی اے تے آہ تن کلر لے، ایہناں کول روپیہ 120 لگ گیا اپنا صبح صبح ای۔ ماشاءاللہ جی، دیکھو جھونپڑی جیہڑی اے نا، اوہ رنگ ہون ڈئی اے ہن۔ پھل رنگ ہو گیا، جھونپڑی ہو گئی۔ ہاں جی۔ پھل رنگ ہو گیا، آہ پتی رنگ کر دتی اے، جھونپڑی رہ گئی۔ ہاں جی۔ پایا؟ ہاں جی، پایا۔ مکس کر لو نا، کر کے فیر۔ مینوں لگدا توں کجھ پانی پایا۔ میں تھوڑا جیہا پایا سی۔ ہور پانا تے میں لے کے آواں۔ لے آ۔ پھل بوٹیاں والا کم جیہڑا نا اسیں اوہ مکمل کر لیا وا۔ باقی جیہڑا سامان دیکھو میں کلوز کر رہی آں تے رہ گیا پوچے والا کم۔ ہن پوچے والا مکمل کر کے تہانوں دکھاؤندی آں۔ اسیں ساریاں نے نا رل کے اپنے کارنامے دکھائے آ، میں وی، امی نے وی تے عمران نے وی۔ ہن دسدے آں کہ آہ عمران نے بنایا ایدھر، ایدھر وی امی نے بنایا وا، پرلی سائیڈ تے جیہڑا کوٹھی آ تے پھل اوہ میں بنایا، درخت وی میں بنایا۔ باقی بڑے شوق نال تے بڑی محنت نال بنایا وا۔ ہن تسیں دسنا بھین بھراواں نے کہ تہانوں کس طرح لگ رہیا، ساڈی محنت اچھی اے، کامیاب ہو گئی اے کہ یا نہیں، یا ایہہ بالکل ضائع ہی گیا ساڈا کم، محنت کیتی ہوئی۔ ایہہ تسیں ہن دسنا بھین بھراواں نے، کمنٹ لازمی کرنا تے نال ساڈے چینل نوں لازمی سبسکرائب کرنا، ٹھیک اے میرے بھین بھرا؟ شکر الحمدللہ، پوچے والا وی کم ختم ہو گیا۔ ہن رہ گیا وا گوہا پھیرنا، کیونکہ دو ہی اگے میں پھیر لیا وا۔ پوچا لاندے نا چھٹے پے جاندے آ، تے رنگ رُنگ کیتا وا اوہدے وی چھٹے پے جاندے۔ اس واسطے میں کہیا اک واری مکمل ہو جاوے، فیر میں گوہا لاؤں گی، فیر لمبی چھٹی ملے گی تے بار بار نہیں لاؤنا پؤ گا۔ الحمدللہ، کچن دا کم مکمل ہو گیا۔ ہن تہانوں دکھانے آں کہ کیہڑی کیہڑی چیز اسیں بنائی اے، ٹھیک اے۔ پلیز، پلیز ساڈے چینل نوں لازمی سبسکرائب کرو، کیونکہ ساڈے سبسکرائبر اینے نہیں ہیگے تے سانوں نا تہاڈی سپورٹ دی ضرورت اے بھین بھراواں دی۔ لازمی سانوں سپورٹ کرو، کیونکہ تہاڈے سپورٹ توں بغیر اسیں کچھ وی نہیں گے۔ تسیں سپورٹ کرنی اے تے فیر اسیں کچھ بن سکدے آں۔ امید کردی آں ساڈا اج دی محنت تے اج ساڈا ولاگ تہانوں بہت زیادہ ہی پسند آیا ہوگا۔ تے ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اللہ حافظ۔ اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ ساڈی فیملی دی طرفوں بہت زیادہ دعاواں تے۔